اے بندے تو کہ کر اللہ پاک دا حکم ہے اپنے آپ نو انہاں لوگاں دے نال جوڑ لے جڑے رات دن اپنے مولا دی یاد وچ مست رہندے. باری تعالیٰ میں تا انسان کیا چاہتا ہے میں تیرے نال جڑنا چاہنا تے تو مینوں ہور دروازے پہ بھی کھانا ہے تو آنا ہے میرے انہاں بندیاں نال جوڑ. اللہ پاک فرماندا آ تینوں بھی کھانا سمجھانا بھی کیویں تو میرے نال جڑنا چاہنا ہے تے میں تینوں آنا میرے بندیاں نال جوڑ. اے اینج بھئی تھوڑی ضرورت ہوئے گھر بجلی لواونی ہے گھر بنایا تسی آکھیا لے ہن بجلی لواونی تسی سنے ہوئے آئی کہ بجلی تربیلے ڈیم وچ پیدا ہوندی تسی درخواست لکھی اور بس تے چڑھ بیٹھے تربیلا جا پہنچے درخواست لے تے حاضر ہوئے کیویں آئے ہو جی منگانی شریف گھر بنایا ہے تو میں نے بجلی دا کنیکشن چاہیے. تربیلے والے آگوں جواب پتہ نہیں کہ دیتا اس آکھیا بھی تین ڈائریکٹ دیتا تو تیرا کھ ہی نہیں بچنا. پھر بندے وہ پاور ہاؤس آ گیا اتھے درخواست لے گیا جی مینوں گھر وچ کنیکشن دیو. پاور ہاؤس آ گیا گھرانوں ڈائریکٹ کنیکشن پاور ہاؤس تو بھی نہیں سے دیں دے درخواست دے ساں کول جمع ساڑھے کول کرا پر کنیکشن منگانی شریف دے ٹرانسفارمر تو مل سی. جڑی پانی دی دھار وچ بجلی پیدا ہوندی ہے پانی دی دھار وچ جڑی بجلی پیدا ہوندی ہے او کنیکشن تا ڈائریکٹ تینوں مل نہیں سکدا تے جڑا نور یار دی دھار وچ پیدا ہوندا ہے او دا ڈائریکٹ کنیکشن تو کیویں برداشت کر سی. تے او نور جس دا مادے نال تعلق ہی کوئی نہیں جینا نوراں دا نور جتھے جبرائیل قدم نہیں رکھ سکدا اس نور دا کنیکشن ڈائریکٹ لین دی گل کر. رب کائنات نے اپنے نور دی تقسیم دا مرکز گنبد خضرا دی سرکار نے مدینے والی سرکار پھر ہر دور کن پاور ہاؤس بنائے. ایک وڈا پاور ہاؤس بغداد وچ کھولیا. ہن جڑے بھی کنیکشن لینا چاہندے پاور ہاؤس بھی قائم ہو گئے ہر پاسے ٹرانسفارمر بھی لوا دیتے ہر پاسے. ہن اپنے اپنے علاقے دے ٹرانسفارمراں کولوں کنیکشن لے لو تے کنیکشن کے ہاتھ وچ ہاتھ دے دیتے. باری تعالیٰ یہ ہاتھ وچ ہاتھ دیون دی بھی کوئی سنت ہے. اللہ پاک نے فرمایا ہاں یہ بھی سنت ہے. میں اپنے محبوب دوں بٹھاتے سارے صحابہ 1500 صحابہ اور پھر سوا لاکھ سارے صحابہ نو رضوان دے موقع تے فرمایا سارے میرے مصطفیٰ دے ہاتھ وچ ہاتھ دے وہ جڑے میرے محبوب تواڈے ہاتھ تے بیعت کر دین تواڈے ہاتھ تے ویکھنے چو بیعت مصطفیٰ دے ہاتھ تے ہے حقیقت وچ بیعت او خدا دے ہاتھ تے ویکھنے چ انہاں دے ہتھاں دے اُتے مصطفیٰ دا ہاتھ آئی مگر حقیقت ہے کہ انہاں دے ہتھاں تے مصطفیٰ دا نہیں بلکہ خدا دا ہاتھ ہے.